اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یوفی الصابرون اجرهم بغیر حساب آمنت باللہ صدق اللہ العظیم۔ رب ذوالجلال نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا انما یوفی الصابرون اجرهم بغیر حساب کہ صبر کرنے والوں کو ان کا اجر بے حساب دیا جائے گا۔ تو دوستان محترم، اللہ تبارک و تعالی نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ جو انسان صبر کردا ہے، کوئی تکلیف اور پریشانی تو صبر کردا ہے تو اللہ تبارک و تعالی اس دا انہوں اجر و ثواب بے حساب عطا فرمائے گا۔ حضرت محمد بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ایک شخص آیا، آ کے عرض کردا ہے یا رسول اللہ میں لٹ گیا، میں تباہ و برباد ہو گیا، میرا سارا مال ضائع ہو گیا، یا رسول اللہ میرے بدن نو بیماری نے کھا لیا۔ تو اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے ندان اس طرح نہ کہے، اس طرح کہے انا للہ و انا الیہ راجعون، اور بیماری دے اوپر صبر کر تو اللہ تبارک و تعالیٰ تینوں بے حساب عطا فرمائے گا اور اللہ تبارک و تعالیٰ تینوں پہلے نالو بہتر عطا فرمائے گا۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدو کوئی انسان بیمار ہوندا ہے، کوئی انہوں پریشانی آندی ہے، اس دا کوئی دوست اس نو ملن واسطے جاندا ہے، اس سے نال افسوس کردا ہے، انہوں جا کے پوچھدا ہے کہ بیماری دا کی حال ہے، وہ انسان جدو کو کہندا ہے کہ اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے، تو پھر اللہ تبارک و تعالیٰ اپنے فرشتیاں نو بھیجدا ہے، اپنے فرشتیاں نو پوچھدا ہے کہ اے میرے فرشتیو دسو میرا اے بندہ بیماری دے اوپر کی کہہ رہا ہے۔ پھر فرشتے عرض کردے نے یا رب العالمین تیرا اے بندہ کہہ رہا ہے کہ اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے، میں ہر حال دے اندر اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اوپر راضی ہاں۔ تو اللہ تبارک و تعالیٰ پھر فرشتیاں نو مخاطب ہو کے فرماندا ہے اے میرے فرشتیو تسی اس گل دے گواہ بن جاؤ، میں اپنے اس بندے نو صحت اور تندرستی عطا فرماواں گا، اور میں انہوں پہلے نالو زیادہ صحت عطا فرماواں گا، اور میں انہوں پہلے نالو زیادہ تازہ خون عطا فرماواں گا، اور میں انہوں پہلے نالو زیادہ تندرست گوشت عطا فرماواں گا۔ اے میرے فرشتیو اے میرے بندے نے میری شکر گزاری کیتی ہے، میں اپنے اس بندے دے اوپر راضی ہو گیا۔ تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث مبارکہ دی راوی نے آپ فرماندے نے اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ کل جنت دے اندر سب نالوں پہلے وہ لوگ جان گے کہ جڑے ہر حال دے اندر اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کردے نے، اگر انہاں نو تنگ دستی آ جائے پھر بھی وہ اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کردے نے، اگر انہاں نو خوشحالی آ جائے پھر بھی اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کردے نے، اگر انہاں نو مصیبت آ جائے تو مصیبت دے اندر وہ صبر کردے نے۔ تو حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالیٰ انہاں لوگاں نو فرمائے گا جاؤ جنت دے اندر چلے جاؤ۔ جدو وہ لوگ جنت دے اندر جان گے تو فرشتے انہاں نو پوچھن گے کہ اے لوگو ٹھہر جاؤ تہاڈا جے حساب باقی ہے۔ وہ لوگ عرض کرن گے کہ اللہ تبارک و تعالیٰ دا حکم ہے، اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے جاؤ جنت دے اندر چلے جاؤ۔ تو پھر فرشتے انہاں نو پوچھن گے کہ اے لوگو تہاڈا دنیا دے اوتے کی نیک اعمال سی جس وجہ تو اللہ تبارک و تعالیٰ نے تانوں بغیر حساب و کتاب جنت عطا فرما دیتی۔ پھر وہ لوگ کہیں گے کہ اسی ہر حال دے اندر اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کردے سا، اسی اگر سانو تنگ دستی آندی سی پھر بھی اللہ دا شکر ادا کردے سا، اگر خوشحالی سی پھر بھی اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کردے سا، اگر مصیبت آندی سی تو اسی مصیبت دے اوپر صبر کردے سا،
تو اللہ تبارک و تعالیٰ نے سانو اس چیز دا انعام عطا فرمایا ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے بغیر حساب و کتاب جنت عطا فرما دیتی ہے۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام دی پاک بارگاہ دے اندر ایک شخص آندا، اس دے نال اس دا ایک چھوٹا خوبصورت بچہ بھی آندا۔ وہ شخص کچھ دن آپ دی بارگاہ دے اندر حاضر نہ ہویا تو اللہ دے پاک محبوب علیہ السلام نے دریافت فرمایا اپنے صحابہ کرام دے کولو کہ او فلاں صحابی نہیں آ رہا۔ تو صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ اس دے چھوٹے بچے دا وصال ہو گیا ہے۔ تو اللہ دے پاک محبوب علیہ السلام اس دے گھر دے اندر گئے تو جا کے دیکھا کہ وہ بندہ غمی دے نال اس طرح نڈالے اپنے بچے دے غم دی وجہ تو بڑا پریشان ہے۔ تو اللہ دے پاک محبوب علیہ السلام گئے اور جا کے فرمایا کہ اے میرے صحابی کیا تو اس گل دے اوپر راضی نہیں کہ اللہ تبارک و تعالیٰ تیرے اس چھوٹے بچے دے بدلے اللہ تبارک و تعالیٰ تیری مغفرت اور بخشش فرما دے گا؟ کیا تو اس گل تے راضی نہیں کہ اللہ تبارک و تعالیٰ تیرے اس چھوٹے بچے دی وجہ تو دی سفارش دی وجہ تو اللہ تبارک و تعالیٰ تیری اور تیری بیوی دی مغفرت اور بخشش فرما دے گا؟ پھر اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے لوگو سن لو، جس آدمی دا چھوٹا بچہ فوت ہویا اور انہیں اللہ دی رضا دے اوپر صبر کیتا تو وہ بچہ کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر اپنے والدین دی سفارش کرے گا۔ اور فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ اس بچے نو حکم فرمائے گا کہ اے بیٹا جا جنت دے اندر چلا جا۔ وہ بچہ تھوڑی دیر چلے گا پھر رک جائے گا، پھر تھوڑی دیر چلے گا پھر رک جائے گا، پھر جنت دے دروازے دے اوپر جا کے رک جائے گا۔ تو اللہ تبارک و تعالیٰ فرشتیاں نو مخاطب ہو کے فرمائے گا اے میرے فرشتیو تانوں پتہ ہے کہ اے بچہ کی کہہ رہا ہے؟ فرشتے عرض کرن گے کہ یا رب العالمین تسی بہتر جان دیو۔ تو اللہ تبارک و تعالیٰ دی ذات ارشاد فرمائے گی اے فرشتیو اے بچہ کہہ رہا ہے کہ میں کلا جنت دے اندر نہیں جانا، میں اپنے والدین نو نال لے کے جنت دے اندر جانا ہے۔ تو فرشتے عرض کرن گے کہ یا رب العالمین اس دے والدین بڑے گنہگار نے، بڑے سیاہکار نے، وہ جہنم دے اندر نے۔ تو اللہ تبارک و تعالیٰ دی ذات ارشاد فرمائے گی اے میرے فرشتیو میں اس اپنے چھوٹے معصوم بچے دی شفاعت نو دیکھا یا میں انہاں دے گناہاں نو دیکھا؟ جاؤ انہاں نو جنت دے اندر انہاں نو جہنم دے وچوں کڈ کے جنت دے اندر اس بچے دے نال بھیج دیو، کیونکہ اس معصوم بچے دی شفاعت دی وجہ تو میں ان دے والدین دی مغفرت اور بخشش فرما دیتی۔ تو دوستان مکرم اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس انسان نو تین چیزاں میسر آ جان وہ انسان دنیا دے اوپر بھی کامیاب ہے اور کل قیامت والے دن بھی اللہ دی پاک بارگاہ دے اندر سرخرو ہوئے گا۔ تو صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ کہڑیاں تین چیزاں نے؟ تو اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ ہر حال دے اندر اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اوپر راضی ہے، اگر انہوں خوشی ہے پھر بھی راضی ہے، اگر انہوں غمی ہے پھر بھی راضی ہے۔ پھر فرمایا کہ جس انسان دے اوپر کوئی مصیبت آئے تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر صبر کرے، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر گلیہ زاری نہ کرے، صبر کرے۔ اور تیسرا فرمایا کہ اگر کسی انسان نو تنگ دستی آئے پھر بھی اللہ دا شکر ادا کرے، اگر انہوں خوشحالی آئے پھر بھی اللہ دا شکر ادا کرے، تو ایسے انسان دے واسطے دنیا دے اوپر بھی بشارت ہے اور اس انسان دے واسطے جنت دی بشارت ہے۔ تو دوستان محترم اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ ہر حالت دے اندر اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کرو اور اللہ تبارک و تعالیٰ دی ذات نو یاد رکھو۔ جڑا ہر حالت دے اندر اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کرے گا اور مصیبت دے اوپر صبر کرے گا تو وہ انسان دنیا دے اوپر بھی کامیاب ہے اور وہ اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر سرخرو ہو جائے گا۔